صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سیدہ تیرے پترا دے احسان بتھیرے، زہرا تیرے پترا دے احسان بتھیرے، اسلام تے جو کیتے او دان بتھیرے، اسلام تے جو کیتے او دان بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان بتھیرے، کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں، کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں، کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں، اج صاحب کردار دے انسان بتھیرے، اج صاحب کردار دے انسان بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان بتھیرے، اکبر دی ازابر کی دیسی نازا کوئی، اکبر دی ازابر کی دیسی نازا کوئی، نت دیڑ بسیتا وچ، نت دیڑ بسیتا وچ آزان بتھیرے، نت دیڑ بسیتا وچ آزان بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان بتھیرے، آیا اے خدا بلو قرآن اکلائے، آیا اے خدا بلو قرآن اکلائے، پر سہرا دے گھر دے وچ، پر سیدہ دے گھر دے وچ قرآن بتھیرے، پر سیدہ دے گھر دے وچ قرآن بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان بتھیرے، تابش دیا مرزانو دیو آپ شفا سیدہ، تابش دیا مرزانو دیو آپ شفا سیدہ، کھلنائے تیرے در تو، کھلنائے تیرے در تو لقمان بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان احسان بتھیرے، سیدہ تیرے پترا دے احسان بتھیرے۔